تو میں انشاءاللہ آپ کے سامنے خطاب کے لیے دعوت دوں گا محترم جناب فضیلت الشیخ عمران سیف علوی صاحب کو، جو اپنے مخصوص انداز میں آپ احباب کو خطاب سنائیں۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید والفرقان الحمید للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تكرهوا البنات فإنهن المؤنسات الغاليات سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللہ تعالی دی حمد و ثنا۔ اور پیارے نبی جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات مبارکہ طیبہ طاہرہ مطہرہ تے درود و سلام تو بعد، میرے معزز سامعین کرام، ایک مقام رب العالمین دی پاک کلام قرآن حکیم دے وچوں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے کہ اللہ رب العزت مینوں طالب علم نوں صحیح صحیح حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور سن سب نوں سن سنا کے عمل پیرا ہونے دی توفیق بخشے۔ جس عنوان تے لب کشائی کرنا میری ذمہ داری ہے، وہ عنوان ہے بیٹی دی عظمت، شان، مقام، رفعت و منزلت۔ اس عنوان دا پس منظر یہ ہے، گزشتہ ہفتے تساں احباب نے ایک بڑی ہی اندوہناک خبر سنی کہ سگے باپ نے
بیٹی دی پیدائش دے غم اندر ناراضگی دا اظہار کردیا ہویا اپنی 7 دن دی بیٹی نو 5 گولیاں مار کے ہلاک کر دیتا. اور سنگ دلی دی، جہالت دی اور بے رحمی دی ایسی مثال قائم کیتی کہ زمانہ جاہلیت دی جہالت بھی شرما گئی، سنگ دلی بھی اپنا سر پٹ کے رہ گئی. اتنا بڑا ظلم، اتنی بڑی زیادتی، ایک پڑھا لکھا نوجوان FSC پری میڈیکل کرنے والا نوجوان ڈسپینسر دی سند رکھنے والا نوجوان، اس نے اتنی کبھی حرکت کی تھی. کیا اسی پڑھے لکھے دور دے اندر زندگی بسر کر رہے ہیں؟ سمجھا جاندہ ہے کہ ٹیکنالوجی دا دور ہے، گریجویٹی دا دور ہے، ہائر ایجوکیشن دا دور ہے. معاشرے دے اندر جہالت ختم ہوندی جا رہی ہے، لوگ علم دی روشنی تو روشناس ہوندے جا رہے ہیں. لیکن بھائیو، واقعات اس کو قبل بھی بڑے بڑے دل دہلا دینے والے ہوئے. بیٹے نے پٹھے کترن والے ٹوکے نال سگی ماں دی گردن اتار دیتی. بیٹے نے باپ نے گڈی لے کے نہیں دیتی، اپنے پسٹل نال سامنے بیٹھے باپ نو فائر بار کے ہلاک کر دیتا. بھائی نے بھائی نو مار دیتا. پب جی گیم تو روکن دی وجہ تو سگے بیٹے نے ماں بہن اور ایک بھائی نو قتل کر دیتا. یہ پڑھا لکھا معاشرہ ہے. ساڈے سکول، کالجز، یونیورسٹیز یہ کیسے نوجوان پیدا کر رہی ہیں؟ میرے بھائیو، المیہ یہ ہے کہ اسی اپنی اولاد نو دنیاوی علوم و فنون دے نال آراستہ ضرور کرنے ہیں، لیکن دینی تعلیم دے زیور نال آراستہ کرن دی ضرورت ہی محسوس نہیں کرتے. اگر اس نوجوان نے قرآن حکیم دا ترجمہ پڑھا ہوندا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ دا مطالعہ کیتا ہوندا، انبیاء دی سیرت نو پڑھا ہوندا، اس نو پتا ہوندا کہ نبیاں کول بھی بیٹیاں سن. اس نو پتا ہوندا میں بھی ایک بیٹی دے پتن وچوں پیدا ہویا، میری ماں بھی کسی دی بیٹی ہے، اور جیڑی عورت میرے گھر دے اندر بیوی بن کے آئی وہ بھی کسی دی بیٹی ہے. میری بہن، خالہ، پھپھی، نانی، دادی، یہ سب معاشرے دے اندر رہنے والے افراد دیاں بیٹیاں ہی تے ہیں. میرے بھائیو، بہت بڑی جہالت. خدا را اپنے بچیاں نو ڈاکٹر بنانے تو قبل ایک اچھا مسلمان بناؤ، ایڈوکیٹ اور بیرسٹر بنانے تو قبل اپنے بچے نو، اپنی بچی نو ایک اچھا مسلمان بناؤ، انجینئر بناؤ، ڈاکٹر بناؤ، بیوروکریٹس بناؤ، جو مرضی بناؤ، لیکن سب تو قبل ایک اچھا مسلمان بناؤ. قرآن و حدیثی تعلیمات نال اس نو روشناس کرواؤ.
جدو قرآن و سنت دی تعلیم گھر گھر دے اندر عام ہو جائے گی، پھر اس طرح دے واقعات مارز وجود اندر آن گے نہیں۔ بیٹی دی پیدائش اتے ناراض ہو گیا، میرے گھر اندر تے بیٹا پیدا ہونا چاہیے سی، میرے گھر اندر بیٹی کیوں پیدا ہوئی؟ بتلاؤ، کیا یہ خزانہ اللہ نے کسی اور نو دیتا ہے؟ عورت دے اختیار اندر ہے، ڈاکٹر اور حکیم دا اختیار ہے کہ لڑکی نو لڑکے اندر تبدیل کر دے وے، یا کہ کسی آدمی دی بیوی دے کول اختیار ہے، ماں کول اختیار ہے؟ نہ میرے بھائیو، اے ایسا قیمتی خزانہ ہے جس دیاں کنجیاں اللہ رب العزت نے اپنے کول رکھیاں نے۔ جنوں چاہتا ہے بیٹیاں دیندا ہے، جنوں چاہتا ہے بیٹے دیندا ہے، جنوں چاہتا ہے مکس کر کے دے دیندا ہے، جنوں چاہتا ہے ساری زندگی روندا رہ جاندا ہے، علاج کرواندا رہ جاندا ہے، کچھ بھی نہیں دیندا، انہوں کوئی نہیں پوچھ سکتا۔ اللہ رب العزت دا قرآن سورہ شورا آیت 49 اور 50 پڑھ کے دیکھو، کائنات دے خالق و مالک و داتا نے اعلان فرمایا، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، زمین و آسمان دا بادشاہ اللہ تعالی، زمین و آسمان دی ہر چیز اللہ دی ملکیت، زمین و آسمان دا مالک مطلق اللہ رب العزت دی ذات ہے، یخلق ما یشاء، او جو چاہدے پیدا کر دے، اس نو کچھے کولوں اجازت لین دی لوڑ نہیں پیندی، یخلق ما یشاء، او جو چاہدے پیدا کر دے، یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، جنوں چاہدے بیٹیاں دے دیندے، جنوں چاہدے بیٹے عطا فرما دیندے، او یزوجہم ذکرانا و اناثا، جنوں چاہدے بیٹے اور بیٹیاں مکس کر کے دے دیندے، بیٹیاں اور بیٹے ملا کے دے دیندے، اس نو کوئی نہیں پوچھ سکتا، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، اللہ فرمان دے جنوں چاہدے بانج بنا دیندے، علاج کروا کروا کے تھک جاندے، کالی داڑھی کالے بال سفید ہو جاندے نہیں دیندا، جوانی بڑھاپے اندر بدل جایا کر دی، لیکن اس روندے کرلاندے نو کچھ بھی نہیں دیندا، انہو علیم قدیر، اللہ فرمان دی میں کسے نو لڑکا دیواں لڑکی دیواں، اس دا علم بھی میرے کول، قدرت بھی میرے کول۔ اللہ دی رضا تے انسان نو راضی رہنا چاہیے، نہ کہ ناراضگی دا اظہار کرے، اللہ دی پسند نو ناپسند کرے۔ نہ میرے پیارے بھائیو، اس آیت طیبہ دے اندر اللہ رب العزت نے بیٹی نو بیٹے تو پہلا ذکر کیتا ہے، اسی تے بیٹی نو ہر جگہ تے پیچھے چھوڑ دینے ہیں، اچھے کھانے اندر بیٹے نو ترجیح، لباس اندر بیٹے نو ترجیح، مال اندر دکانہ بیٹے دیاں، مارکیٹاں بیٹے دیاں، جائیداد بیٹے دی،
چودراہٹ بھی بیٹے نو ملی، باپ دی پگ بھی بیٹے نو ملی، سب کچھ بینک بیلنس سب کچھ بیٹے دے نام لگیا۔ بیٹی 2 ٹرک جہیز دے لے کے 1-2 مجھی گائیں لے کے چند لکھ لے کے فارغ ہو گئی۔ اے دنیا دارو یاد رکھنا، مالک دی نظر اندر اس نو انصاف نہیں آکھیا جاندا۔ جس بچی نو، جس لڑکی نو، جس بیٹی نو، جس عورت نو زمانہ جاہلیت دے اندر پیچھے چھوڑیا جاندا، مالک نے رب العالمین نے اس بیٹی نو بیٹے تو قرآن حکیم اندر مقدم ذکر کر کے بیٹی دی عظمت اور شان بیان فرمائی۔ امام ابن قیم الجوزیہ رحمہ اللہ دی کتاب اٹھا تحفۃ المودود باحکام المولود، ایک نسخے دا صفحہ نمبر 27، دوسرے نسخے دا صفحہ نمبر 46، تیسرے نسخے دا صفحہ نمبر 24 اور 25 پڑھ کے دیکھنا۔ امام ابن قیم رحمہ اللہ فرمان دے اللہ رب العزت نے مینوں تا اے سمجھ آئی بیٹی نو بیٹے اتوں اس پاروں مقدم فرمایا کہ زمانہ جاہلیت اندر بیٹی نو بیٹے تو پیچھے چھوڑیا جاندا سی۔ اصل اندر اللہ پیغام دینا چاہندے اے لوگو ان هذا النوع الحقیر الحقیر، ان هذا النوع المؤخر الحقیر عندكم مقدم عندی فی الذکر۔ اے بیٹی تواڈی نظر اندر بہت کم ترسی، تواڈی نظر اندر ذکر اندر بیٹیاں تو پیچھے رہندی، لیکن میں رب دی نظر اندر بیٹیاں نالوں افضل ہے، بیٹیاں نالوں مقدم ہے۔ اس دا تذکرہ اسے پاروں میں قرآن اندر پہلوں کیتا کیونکہ بیٹی بیٹے نالوں افضل ہے۔ دوسری بات، بیٹی دی پیدائش تے ناراضگی دا اظہار کرنا یہ کسی مومن دا شیوا نہیں بلکہ کافراں والا وصف ہے۔ اللہ دا قرآن سورہ نحل پڑھ کے دیکھو، آیت نمبر 58-59 ہے۔ اللہ رب العزت نے قرآن حکیم اندر ارشاد فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَى هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ۔ اللہ رب العزت فرمان دے جدوں انہاں وچوں کسے نو بیٹی دی پیدائش دی خوشخبری سنائی جاندی ظل وجهه مسودا وهو كظيم، اندا چہرہ غم دے نال کالا سیاہ ہو جاندا، يتوارى من القوم من سوء ما بشر به، اے لوکاں کولوں لکدا پھردا چھپدا پھردا اس برائی تو بچن واسطے لوگ تانے دین گے اس دے گھر اندر بیٹی پیدا ہوئی، بیٹی دی ولادت تے پیدائش تے لوگ مینوں تانے مارن گے، لوگاں دے تانے دی برائی تو بچن واسطے چھپدا پھردا تے منصوبے بناندا ہے۔ ایمسکہ علی ہون ام یدسہ فی التراب، میں ذلت برداشت
زمین دے اندر اس نو زندہ درگور کر دیواں۔ اللہ رب العزت فرماندے الا ساء ما یحکمون، تہاڈا فیصلہ بہت ہی برا، تہاڈی سوچ بہت بری، تسی جو فیصلے اور منصوبہ بندیاں کر دے بہت بریاں۔ اے میرے پیارے بھائیو، بیٹی دی پیدائش اتے ناراضگی دا اظہار کرنا جاہلاں دا وصف ہے۔ امام ابن قیم الجوزیہ دی کتاب تحفۃ المودود اٹھا کے دیکھ، ایک نسخے دا صفحہ 27، دوسرے دا 46، تیسرے دا 25 نمبر صفحہ ہے۔ آپ فرمان دے ان التسخط بالاناس من اخلاق الجاہلیہ، بیٹیاں دی پیدائش تے ناراضگی دا اظہار کرنا مومنہ دا شیوا نہیں بلکہ جاہلاں دا وصف ہے۔ میرے پیارے بھائیو غور فرما لینا، بیٹی قابل نفرت چیز نہیں، بیٹی تے اتنی قیمتی چیز میرے نبی نے بیٹی نو بڑی عزت اور قدر عطا فرمائی۔ پریکٹیکلی طور تے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی نال کیسا بیہیویئر کیتا، کیسا رویہ اختیار فرمایا، توجہ کرنا ذرا سنو۔ نبی داؤد کتاب الادب ہے، حدیث نمبر 5217 پڑھ کے دیکھ لینا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی لختے جگر فاطمہ رضی اللہ تعالی عنہا جدو نبی صلی اللہ علیہ وسلم دی ملاقات واسطے تشریف لے آندیاں، میرے نبی صلی اللہ علیہ وسلم بیٹی دا استقبال کر دے، بیٹی نو سینے لگان دے، بیٹی دا بوسہ لین دے، بیٹی دے ہاتھ پکڑ دے، فقبل یدہ، بیٹی دے ہتھاں دا بوسہ لین دے، رخساراں دا بوسہ لین دے، بیٹی نو سینے لگان دے، اور بیٹی فاطمہ نو اپنی نبوت والی مسند تے بٹھا دیں دے۔ ایسی عزت، ایسا قدر، ایسا وقار، ایسی شان اور مقام میرے نبی اپنی بیٹی فاطمہ نو دیں دے پہ۔ نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بھی اپنی بیٹی عائشہ نال کیسا رویہ رکھ دے سنو۔ نبی داؤد اٹھا ذرا میں دس رہا، بیٹی بری چیز نہیں، بیٹی تو پیاری چیز ہے جس نے نبی نے محبت کی تھی، صحابہ محبت فرمائی۔ ابو داؤد کتاب الادب دی 5222 نمبر حدیث ہے، امی عائشہ رضی اللہ تعالی عنہا نو بخار ہو گیا، آپ دے ابو حضرت ابو بکر صدیق بیٹی دی بیمار کرسی واسطے تشریف لے گئے۔ میری بیٹی بتلا تیری کیا حالت ہے، طبیعت کیسی ہے؟ بیٹی فاطمہ بیٹی عائشہ کہنے لگی ابا جی میں بالکل ٹھیک ہاں۔ جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اگے بڑھے، قبل خدہ، اپنی بیٹی عائشہ دی رخسار اتے بوسہ لیا۔ اج جاہل کہندے بیٹی دا منہ نہیں چومنا چاہیے، بیٹی دی پیشانی چومنی چاہیے، منہ تے بوسہ نہیں لینا چاہیے۔ بیٹی باپ دی چار پائی تے نہ بیٹے، بیٹی باپ دے برابر نہ بیٹے، لیکن دیکھنا ذرا بیٹی کتنی شان والی، میرے نبی جتے بیٹھ دے فاطمہ نو برابر نال بٹھان دے۔ بیٹی کتنی قیمتی چیز ہے، نبی فاطمہ دا بوسہ لیندے، صدیق عائشہ دا بوسہ لیندے رضی اللہ تعالی عنہم اجمعین۔ اے میرے پیارے بھائیو، بیٹیاں دا درد بھی باپ بڑا محسوس کیتا کر دے، نبی نے محسوس فرمایا۔ صحیح مسلم اٹھا کتاب فضائل الصحابہ ہے، حدیث نمبر 6307 لے کے 6310 تک پڑھ کے دیکھ لینا۔ حضرت فاطمہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر حاضر ہوئیاں، آگے آکھے ابا جی ان علیا ناکحا ابنۃ ابی جہل، ابا جی
تہاڈی قوم دے لوگ گلاں پہ کر دے ان قومک یتحدثون انک لا تغضب علی بناتک ابا جی تہاڈی قوم دے لوگ گلاں پہ کر دے کہ محمد صلی اللہ علیہ وسلم اپنیاں بیٹیاں دے دکھ اندر غم زدہ نہیں ہوندے محمد صلی اللہ علیہ وسلم نے اپنیاں بیٹیاں دی وجہ تو غصہ نہیں آندا فرمایا میری لخت جگر بتلا کیا مسئلہ ہے حضرت فاطمہ کہنے لگیاں ابا جی علی ابو جہل دی بیٹی دے نال شادی کرن دا ارادہ رکھ دے توجہ کرنا نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بیٹی انی لست احرم حلالا میری لخت جگر فاطمہ میں اپنی مرضی نال حلال نو حرام نہیں کر سکتا اور اپنی مرضی دے نال حرام نو حلال نہیں بنا سکتا اے میری فاطمہ واللہ بنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وبنت عدو اللہ لا تجمعوا لرجل واحد ابدا میری فاطمہ اللہ دے رسول دی بیٹی اور اللہ دے دشمن دی بیٹی ایک آدمی دے نکاح اندر جمع نہیں ہو سکتیاں دیکھو میرے نبی نے اپنی بیٹی فاطمہ دا دکھ کیویں ونڈیا جا کے اے میرے پیارے بھائیو غور فرمانا باپ نو بیٹی دی تکلیف اتے دکھ پہنچنا فطری بات ہے اپنیاں بیٹیاں دا پیچھا کریا کرو خبرگیری کریا کرو بیٹیاں دے حالات نو دیکھیا کرو اللہ اکبر اگر بیٹی دا خامن تہاڈا داماد دوسری شادی دا ارادہ رکھ دے تسی منع نہیں کر سکدے بیٹی نو سمجھاؤ کیونکہ باپ نہ محمد ہے بیٹی فاطمہ نہیں باپ محمد نہیں او قانون تے نہیں لگے گا اللہ دے حلال کردہ معاملات نو کوئی شخص حرام نہیں کر سکتا اللہ دے رسول بھی حرام نہیں کر سکتے علی میں تینو شادی تو نہیں منع کردا اگر تو ابو جہل دی بیٹی نال شادی کرنی ہے تو میری فاطمہ نو چھڑ دے جا صحیح مسلم پڑھ کے دیکھ لے کیسی شان میرے نبی نے بیٹی نو عطا فرما دی آؤ ذرا دیکھنا پیارے بھائی امام ابن قیم الجوزیہ نے تحفۃ المودود بھی احکام المولود ایک نسخے دے صفحہ 32 دوسرے نسخے دے صفحہ 50 اور تیسرے نسخہ دے صفحہ 31 اتے رقم فرمایا امام احمد بن حنبل دے بیٹے صالح بیان کر دے جدوں میرے گھر اندر بچی پیدا ہوندی میرے ابو امام احمد بن حنبل تشریف لے آندے مینوں تسلی دیندے اور کی فرماندے اے میرے بیٹے صالح یاد رکھی الانبیاء اباء البنات میرے بیٹے یاد رکھی رب نے نبیاں نو بھی بیٹیاں دتیاں سن نبی بیٹیاں دے باپ سن اگے سننا ذرا پیارے بھائی امام احمد بن حنبل مزید فرماندے قد جاء فی البنت ما قد علمتا اے میرے بیٹے بیٹی دی شان اور مقام اندر قرآن و حدیث دے جتنے دلائل آئے سب دے بارے تینوں علم ہے دوسرا واقعہ ذکر کیتا ایسی صفحے اندر تحفۃ المودود دے اندر توجہ کرنا ذرا یعقوب بن بختان کہندے ولدت لی سبع بنات
میرے گھر دے اندر 7 تیاں پیدا ہویاں. کتنیاں؟ 7 بیٹیاں میرے گھر دے اندر پیدا ہویاں. جدوں بھی میرے گھر اندر بیٹی پیدا ہوندی امام احمد بن حنبل تشریف لے آندے اور آپ اس طریقے نال تسلی دیندے یا ابا یوسف الانبیاء کانوا ابا بنات. اے ابو یوسف یاد رکھی نبیاں نوں بھی اللہ نے بیٹیاں دتیاں, نبی بیٹیاں دے باپ سن. دیکھو کتنی بڑی تسلی ہے. بیٹی اگر بری چیز ہوندی اللہ رب العزت اپنے نبی صلی اللہ علیہ وسلم نوں 4 بیٹیاں نہ دیندے. بیٹی اگر بری چیز ہوندی دوسرے انبیاء نوں بھی اللہ بیٹیاں نہ دیندے. بیٹی بہت مبارک چیز ہے. اسے پر امام ابن قیم الجوزیہ تحفۃ المودود باحکام المولود ایک نسخے دے صفحہ نمبر 34, دوسرے نسخے دے صفحہ 34, تیسرے نسخے دے صفحہ 52 تے رقم فرمان دے لا ينبغي للرجل ان يهني بالابن ولا يهني بالبنت. کسے بندے واسطے بات جائز نہیں پتر دی ولادت اتے مبارک باد دے وے, تی دی پیدائش اتے مبارک نہ دے وے. یا دوواں دی ولادت اتے مبارک باد پیش کرے یا دوواں دی ولادت اتے بیٹے اور بیٹی دی ولادت اتے مبارک باد نہ دے وے. لیتخلص عن سنت الجاہلیہ تاکہ جاہلاں دی سنت تو جاہلاں دے طریقے تو خلاصی پا سکے. اگے بڑی پیاری بات لکھ دے الذین کانوا یہنؤون بالابن. جاہلیت اندر لوگ بیٹے دی ولادت اتے مبارک باداں پیش کر دے. وَبِی وفات البنت دون ولادتها. بیٹی جدوں فوت ہوندی پھر مبارک دیندے, بیٹے دی پیدائش تے مبارک دیندے, بیٹی دے مرن تے مبارک دیندے چنگا ہویا مر گئی. بازاراں دے اندر جا کے کئی منہ مٹھائی اور ٹریواں دیاں ٹریواں بیٹے دی ولادت تے تقسیم کرنے والوں کدی بیٹی نال بھی ایسا رویہ رکھ لیا کرو. بیٹی کتنی قیمتی چیز, توجہ کرنا, بیٹی قابل نفرت چیز نہیں. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے بیٹی نال نفرت کرن تو منع فرمایا. توجہ کرنا, میرا فتویٰ نہیں. نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی پیاری حدیث پڑھ کے دیکھنا. مسند احمد اٹھا حدیث نمبر 17403 ہے, اور جناب مجمع الزوائد اٹھا کے دے کتاب البر والصلہ حدیث نمبر 13508 ہے. صحیح الجامع الصغیر دی 607 نمبر حدیث ہے. سلسلہ الصحیحہ البانی دی 3206 نمبر حدیث ہے. اور معجم کبیر طبرانی دی 856 نمبر حدیث پر حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عن حدیث راوی عن عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تكره البنات فإنهن المؤنسات الغاليات. اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے لوگو بیٹیاں نال نفرت نہ کریا کرو. بیٹیاں بڑی محبت کرنے والیاں, بڑی قیمتی چیز. بیٹیاں دی قدر و قیمت دا انہاں نوں پتہ ہے جنہاں نوں اللہ رب العزت نے بیٹیاں عطا فرمائیاں. بیٹے دی شادی ہوئی, بیوی نوں لے کے سائیڈ تے ہو گیا, شاپر علیحدہ جا رہے.
ماں باپ نو صحیح طریقے پوچھدا نہیں، اچھی طرح خدمت گزاری نہیں کردا، ماں باپ دی بیماری تنگی ترشی تو تنگ آ جاندا ہے، اور بالآخر گھر چھوڑ کے بیوی لے کے سائڈ تے جا کے بیٹھ جاندا ہے۔ بیٹی کیوں قیمتی؟ باپ تو ہزاراں میل دور چلی جائے، دوسرے شہر چلی جائے، دوسرے ملک چلی جائے، 7 سمندر پار بھی چلی جائے، بیٹی پھر بھی کہندی ابو جی دوائی وقت تے کھانا، ابو جی اپنی صحت دا خیال کرنا، امی جی وقت تے اپنی میڈیسن کھانا، اپنی صحت دا خیال کرنا۔ دور بیٹھی تڑپ رہی ہے، جڑا قریب رہندا ہے اس نو کوئی پرواہ نہیں۔ بیٹی اس باروں قیمتی ہے کہ بیٹی اپنے والدین نال بڑی محبت کرنے والی، بڑی محبت کرنے والی، والدین دے دکھ ونڈن والی، والدین دیاں پریشانیاں دوتے سب کچھ چھاڑ کے، سب کچھ چھوڑ کے فی الفور اپنے ماں باپ تے چھپر چھاں کر دینے والی۔ اس باروں میرے نبی نے فرمایا تیاں نال نفرت نہ کریا جے، بڑیاں قیمتی تے بڑیاں محبت کرنے والیاں۔ اللہ دی قسم دنیا دا کوئی مال اتنا قیمتی نہیں جتنی اللہ رب العزت نے تینوں بیٹی قیمتی عطا فرمائی ہے۔ امام ابن بطال رحمہ اللہ دی صحیح بخاری دی شرح اٹھا، شرح ابن بطال جلد 9 صفحہ 213، آپ نے کتنی پیاری بات لکھ چھوڑی۔ آپ نے فرمایا فیہ دلیل، اس حدیث اندر اس بات دی دلیل ہے ان التعاون بالبنت افضل من التعاون بالابن، بیٹی نال تعاون کرنا، بیٹی دی تربیت کرنا، بیٹی نو پالنا، بیٹی دی خدمت کرنا، بیٹا پالن نالوں بیٹی دی تربیت کرن نالوں بیٹے نال تعاون کرن نالوں افضل ہے۔ تیری بیٹی کتنی قیمتی چیز ہے، اللہ رب العزت نے قرآن حکیم اندر اس دی قدر و قیمت نو مزید اجاگر فرمایا۔ توجہ کرنا ذرا پیارے بھائی، سورہ کہف دی آیت نمبر 46 پڑھ کے دیکھ لینا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا۔ اللہ رب العزت فرمان دے اے مال تے بیٹے دنیا دی زیب و زینت، باقی رہنے والیاں نے کیاں ایک ثواب دے اعتبار نال بھی اچھیاں اور انجام امید دے اعتبار دے نال بھی بہت اچھیاں۔ میرے پیارے بھائیو توجہ کرنا، بڑی قیمتی بات دسن لگا۔ امام قرطبی دی تفسیر قرطبی اٹھا لے، جلد نمبر 10 صفحہ نمبر 414 اور 15 پڑھ کے دیکھنا۔ امام عبید بن عمیر رحمہ اللہ بہت بڑے تابعی مفسر گزرے، آپ اتنے بڑے عالم، بہت سارے صحابہ دے کولوں حدیث اور تفسیر دا علم حاصل فرمایا، اتنے متبہر عالم، اتنے بڑے محدث۔ مکے دے اندر آپ دی مجلس حدیث اندر عبداللہ بن عمر رضی اللہ عنہما جیسے محدث صحابی بھی شرکت فرما کے رویا کر دے، اور عبید بن عمیر دے علم دی تعریف فرمایا کر دے۔ اس بہت بڑے عالم عبید بن عمیر نے فرمایا ہے قرآن حکیم دے اس جملے الباقیات الصالحات مراد نیک بیٹیاں، نیک بیٹیاں۔ نیک بیٹی کتنی قیمتی چیز ہے، امام قرطبی رحمہ اللہ فرماتے کہ نیک بیٹی یعنی البنات الصالحات خیر عند ربهن لآبائهن لمن احسن الیہن خیر ثوابا فی الدنیا
فخیر عملا فی الآخرہ. جڑے شخص نے اپنی بیٹی دی اچھی تربیت کی تھی، اے نیک بیٹی اپنے ماں باپ واسطے قیامت والے دن اجر و ثواب دی صورت اندر ذخیرہ ہوئے گی، اور دنیا دے اندر امید دی صورت اندر ذخیرہ ہوئے گی. بیٹی کوئی معمولی ہستی دا نام ہے، بیٹی اتنی قیمتی چیز ہے. جو بیٹی پالے گا، بیٹی دی پرورش کرے گا، اللہ رب العزت اس شخص نو جہنم دی آگ تے حرام کر دے گا. میں نہیں کہہ رہا، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے. مسند احمد اٹھا کے دیکھنا، حدیث نمبر 17403 ہے، اور الادب المفرد امام بخاری دی کتاب حدیث نمبر 76 ہے. سنن ابن ماجہ کتاب الادب دی حدیث نمبر 3669 پڑھ کے دیکھ لینا. عن عقبة بن عامر رضی اللہ تعالی عنہ قال سمعت النبي صلی اللہ علیہ وسلم یقول. حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے، میں نبی صلی اللہ علیہ وسلم کو سنیا، آپ نے ارشاد فرمایا، کتنی پیاری بات بیان فرمائی. من کن لہو ثلاث بنات فصبر علیہن فأطعمہن وسقاہن وکساہن من جدتہ کن لہو حجابا یوم القیامہ. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جس نے 3 بیٹیاں دی ولادت تے صبر کیتا. کتنیاں؟ 3 بیٹیاں دی پیدائش تے جن نے صبر کیتا، اور کیتا فاطعمہن، بیٹیاں نو کھانا کھلایا، وسقاہن، بیٹیاں نو پانی پلایا، وکساہن، بیٹیاں نو اپنی گنجائش دے مطابق، اپنی طاقت دے مطابق جتی کپڑے لے کے دیندا رہا. کن لہو حجابا یوم القیامہ، اے بیٹیاں اپنے باپ واسطے جہنم اور باپ دے درمیان کند بن جان گیاں، رکاوٹ بن جان گیاں، دیوار بن جان گیاں، حجاب و پردہ بن جان گیاں. مطلب کی 3 بیٹیاں پالنے والا، انہاں دی اچھی تربیت کرنے والا جہنم اندر نہیں جائے گا. صحیح بخاری اٹھا کے دیکھ، کتاب الادب حدیث نمبر 5995 پڑھ کے دیکھ لینا. اور صحیح مسلم اٹھا کے دیکھ، کتاب البر والصلہ دی حدیث نمبر 6693 ہے. امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کو ایک عورت آئی، اس دن نال 2 بیٹیاں، انہیں آ کے صدا لگائی، کوئی چیز منگی. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نے اس بی بی نو ایک کوئی کھجور آپ کو موجود ہو کھجور دے دیتی. اس بی بی نے کھجور دے 2 ٹکڑے کیتے، ایک ٹکڑا ایک بیٹی نو، دوسرا دوسری نو دیتا. انہاں دوواں بچیاں اپنے اپنے منہ اندر کھجور دا ٹکڑا پایا. ماں اویں بھوکھی بچیاں نو لے کے اتوں چلی گئی. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں، مینوں بڑی حیرت اور تعجب ہویا. نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، میں اس ماں دی بات آپ نو سنائی. آپ نے فرمایا، میری پیاری عائشہ سن لے ذرا، من ابتلی من البنات بشیء فیحسن الیہن کن لہ سترا من النار. اے میری عائشہ، جس نو تیاں دے کے ازمایا گیا، بیٹیاں دے کے جس نو ازمایا گیا، آزمائش اندر پورا اتریا، اس نے اپنی بیٹیاں دی اچھی تربیت کی تھی. کن لہو سترا من النار،
یہ بیٹیاں اندے واسطے جہنم دے درمیان پردہ بن جان گیاں۔ مطلب کی جس نو بیٹی دے کے ازمایا گیا اگر اس نے صبر کیتا تے جنت اندر جائے گا، جہنم اندر نہیں جائے گا۔ اگلی بات سماعت فرما لینا پیارے بھائی، اے بیٹی کتنی پیاری چیز ہے۔ اتے 3 بیٹیاں جس نو 2 دتیاں گئیاں، جس نو 2 بیٹیاں عطا کیتیاں گئیاں، اس نے 2 بیٹیاں دی اچھی تربیت کی تھی، انہاں نال اچھا سلوک کردا رہیا، صبر کردا رہیا، اچھی تربیت کردا رہیا۔ اس باپ نو بھی اللہ انہاں بیٹیاں دی اچھی تربیت دی وجہ تو ضرور جنت دا داخلہ دے گا۔ میرا فتویٰ نہیں، نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی پیاری اور مبارک حدیث ہے۔ الادب المفرد اٹھا حدیث نمبر 77 ہے، اور پڑھ سنن ابن ماجہ کتاب الادب دی 3670 نمبر حدیث پڑھ کے دیکھنا ذرا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی پیارے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما حدیث راوی عن ابن عباس عن النبی قال، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان فرماندے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، توجہ کرنا ذرا، ما من رجل تدرک له ابنتان فيحسن إليهما ما صحبتاه أو صحبهما إلا أدخلتاه الجنة۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جس نو 2 بیٹیاں ملیاں، کتنیاں؟ توجہ ہے، تھک تو نہیں جگہ ہے؟ اللہ بیٹھنا قبول فرمائے۔ 1 گھنٹہ ٹائم ملیا، انشاءاللہ ٹائم پورا کریں گا، توجہ کرنا ذرا۔ جس نو 2 بیٹیاں ملیاں، 2 بیٹیاں ملیاں، 2 بیٹیاں دے نال اس نے اچھا سلوک کیتا، اچھا سلوک کیتا 2 بیٹیاں نال۔ اچھے سلوک تو مراد ہے بیٹے نو مکھن دے پیڑے تے دودھ پلاؤ، بیٹی نو جھڑک کے بٹھا دے، وہ بیٹے واسطے اچھے کالج یونیورسٹی دا انتظام کرو، بیٹی نو جھڑک کے بٹھا دے، وہ بیٹے نو اچھا پان نو، اچھا کھان نو، اچھا ہنڈان نو دے، وہ بیٹی نو کچھ بھی نہ دے، وہ نہیں میرے پیارے بھائی، اے اچھا سلوک نہیں، بد سلوکی ہے، یہ بہت بڑی نا انصافی ہے، بہت بڑی بد سلوکی ہے۔ جس نے 2 بیٹیاں نال اچھا سلوک کیتا، وہ بیٹیاں اندے کول رہندیاں ہوئیاں، اندے کول رہندیاں رہیاں، انہیں اپنی بیٹیاں دی اچھی پرورش کیتی، اللہ کو اگر اچھا ساتھی بن کے رہا، اچھا باپ ہون دا ثبوت دیتا، بیٹیاں اس کو رہیاں جا، وہ اپنی بیٹیاں کو رہا، انہاں دی پرورش کرتا رہا، فرمایا انہاں 2 بیٹیاں دی وجہ تو رب اس بندے نو جنت دے گا۔ کیوں نالا ہو جاندے ہو؟ بیٹی دی پیدائش تے دل چھوٹا کیوں کر لیندے ہو؟ اگر کوئی میری بہن، کوئی بی بی سن رہی ہے، اپنی بہو نو بیٹی مل جائے تانے نہ دیا کرو۔ بیٹی دی ولادت ہوتے بیٹی نو پڑکایا نہ کرو، چھاڑے نو میں تیری نمی شادی کرنی دے کرتے تیاں ہی جمن گیاں۔ اختیار کندے کول؟ مالی کول، یخلق ما یشاء، جو چاندے پیدا کر دے، اختیار تو اس نے کسی نو بھی نہیں دیتا، اس پر تانے نہ ماریا کرو، دل چھوٹا نہ کریا کرو، اے اللہ دی بہت بڑی نعمت بیٹی، اللہ رب العزت دی رحمت بیٹی، توجہ کرنا ذرا میرے پیارے بھائیو، ان تواڈے دل وچ خیال آ رہا ہوئے گا قاری صاحب نے 3 بیٹیاں دے بارے بھی دس دیتے، جنہیں 3 پالیاں جنت وچ جائے گا، جہنم تو بچ جائے گا، جنہیں 2 پالیاں وہ بھی جنت وچ جائے گا۔ ہائے اللہ میرے کول تے ایک کوئی بیٹی، میرا کی بنے گا؟ پریشان ہون دی کوئی ضرورت نہیں،
میرے نبی نے ایک والد دی شان بڑی پیاری بیان فرمائی ہے. مسند احمد اٹھا کے دیکھ میرے پیارے بھائی, حدیث نمبر 14247 پڑھ کے دیکھ لینا. اور مجمع الزوائد کتاب البر والصلہ دی ایک نسخے دی 13491 اور دوسرے نسخے دی 13518 نمبر حدیث پڑھ کے دیکھنا. اور الادب المفرد امام بخاری دی کتاب حدیث نمبر 78 پڑھ کے دیکھنا. حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہما حدیث راوی عن جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من کن له ثلاث بنات فیحسن الیہن, جنہوں رب نے 3 تیاں دیتیاں انہیں انہاں نال اچھا سلوک کیتا. اگلی بات سماعت فرما لینا, انہاں دے نال اس نے اچھا سلوک کیتا. سنو ذرا حدیث الفاظ اتے غور کر لینا. 3 بیٹیاں اس نو ملیاں, اس نے بیٹیاں نال اچھا سلوک کیتا. یرحمہن, انہاں تے رحم کیتا. یؤویہن, انہاں نو رہن نو جگہ دیتی. ویکفلہن, انہاں دی کفالت اچھی پرورش کرن اندر انہیں کوئی کسر نہ چھوڑی. نبی مکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا, نبی مکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا, اللہ رب العزت اس بندے نو 3 بیٹیاں پالن والے نو ضرور جنت دے گا. حضرت جابر پوچھ رہے اللہ دے نبی جی فَإِن كَانَتِ اثْنَتَيْنِ, اللہ دے نبی جی اگر 2 تیاں ہون, فرمایا 2 والے دی بھی ہوئی شان ہے. راوی بیان کر دے اگر قوم دے وچوں نبی صلی اللہ علیہ وسلم نو کوئی کہہ دیندا اللہ دے نبی جی جندے کول ایک ہوئے تے آپ نے ضرور کہنا سی جندی ایک بیٹی ہوئے ان دی بھی ہو شان ہے. اگلی حدیث سنو دے وچ ایک بیٹی دے بارے میرے نبی نے وضاحت فرمائی. مسند احمد اٹھا حدیث نمبر 8425 پڑھ کے دیکھ لینا. مستدرک حاکم کتاب البر والصلہ دی 7346 نمبر حدیث ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث راوی عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من کان لہ 3 بنات فصبرات لعوائہن وزرائہن وسرائہن ادخلہ الجنت بفضل رحمتہ ایاہن. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس شخص نو رب نے 3 تیاں دیتیاں, کتنیاں 3 بیٹیاں جس نو دیتیاں, انہیں انہاں دی شدت تے صبر کیتا, انہاں دی تکلیف تے صبر کیتا, انہاں دی بیماری تے صبر کیتا, انہاں دے دکھاں تے صبر کیتا, انہاں دیاں خوشیاں تے صبر کیتا. اللہ اکبر. اس رحمت اور شفقت دی وجہ تو, انہاں بیٹیاں دی وجہ تو اللہ رب العزت اس بندے نو جنت دے گا. صحابہ پوچھا اللہ دے نبی جی جنہوں رب 2 بیٹیاں دے وے کیا اس دی بھی ہو شان ہے؟ فرمایا ہاں میرے صحابہ جنہوں 2 بیٹیاں ملن ان دی بھی ہو شان ہے. صحابہ پوچھے اللہ دے نبی جی جندے کول صرف ایک کوئی بیٹی ہوئے اس دی بھی ہو شان ہے؟ آپ نے فرمایا ہاں میرے صحابہ جس نو ایک کوئی بیٹی رب نے دیتی انہیں ان دی تکلیف تے صبر کیتا, ان دی بیماری تے صبر کیتا, ان دی مشکل تے صبر کیتا, ان دی شدت تے صبر کیتا, ان دی خوشی تے صبر کیتا. میرے صحابہ اس ایک بیٹی دی اچھی تربیت کرن دی وجہ تو اور صبر و استقلال دا مظاہرہ کرن دی وجہ تو بیٹی نو
نو فیر نہ مارے، بیٹی نو زندہ درگور نہ کیتا، بیٹی نو پریشان نہ کیتا تے اس بندے نو رب جنت دے گا۔ میں کتوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حدیث بیان کراں، جڑا شخص بیٹی نو پالدا ہے او جنت اندر میرے نبی دے نال ایویں جویں دو انگلاں قریب۔ اپنے کولوں نہیں کہہ رہی آپ، میرے نبی صلی اللہ علیہ وسلم دی پیاری اور مبارک حدیث سماعت فرما لینا۔ صحیح مسلم کتاب البر والصلہ پڑھ کے دیکھ میری پیارے بھائی، 6695 نمبر حدیث ہے۔ جامع ترمذی کتاب البر والصلہ دی 1913 1915، موجم اوسط طبرانی اٹھا 5428 8155 نمبر حدیث ہے۔ موارد الزمان دی 2045، صحیح ابن حبان دی 447 نمبر حدیث پڑھ کے دیکھنا ذرا، بڑی پیاری اور بڑی قیمتی بات بیان کرن لگا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا، من عال جاریتین حتی تبلغا، جڑے شخص نے دو بیٹیاں دی پرورش کیتی، دو تیاں پالیاں حتیٰ کہ بالغ ہو گئیاں، جا یوم القیامتی انا وہوا کہاتین وضم اصابعا، آپ نے فرمایا کل قیامت والے دن اس حال اندر آئے گا، دو بیٹیاں نو پالن والا اور میں محمد ایویں نال ہوواں گے جویں دوویں انگلاں قریب نے۔ مقام ایسا، شان ایسا، قرب نبی دے برابر دیتا جائے گا، نبی دی پڑوسی، نبی دا پڑوسی بنایا جائے گا، نبی دا اس نو قرب مل جائے گا جس نے دو بیٹیاں دی پرورش کی تھی، اچھی پرورش کی تھی۔ آخری بات نوٹ کرنا ذرا، جو شخص بیٹی پال دے اللہ رب العزت اندے تے جنت واجب کر دیندا ہے اور جہنم نو حرام کر دیندا ہے۔ صحیح مسلم اٹھا کتاب البر والصلہ حدیث 6695 پڑھ کے دیکھ لینا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی زوجہ حضرت عائشہ ساڈی امی جان رضی اللہ تعالی عنہا، آپ دیکھو ایک بی بی آئی، اس نال دو بچیاں، اس نے صدا کیتی، سوال کیتا، آپ نے 3 کھجوراں دتیاں، ایک کھجور ایک بچی کھائی، دوسری بچی کھائی، ماں نے کھجور پکڑی منہ دے قریب لگئی، بیٹیاں مانگ لی، ماں نے چیر کے ادھی وہ بھی انہوں نے دے دیتی، خود کچھ نہ کھایا۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ بڑا تعجب کیتا، بڑی حیرت ہوئی، نبی صلی اللہ علیہ وسلم نے دسیا، فرمایا میری عائشہ تو تعجب کرنی ہے، ان اللہ قد اوجب لها بها الجنہ او اعتقها بها من النار۔ عائشہ تو تعجب کر رہی ہے، انہاں بیٹیاں دی وجہ تو اللہ نے اس بی بی اتے جنت فرض کر دیتی ہے، جہنم حرام کر دیتی ہے۔ العدد المفرد اٹھاؤ، حدیث نمبر 99 پڑھ کے دیکھو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، رحمہ اللہ برحمتہا سبیہا، اس بی بی نے اپنیاں 2 بیٹیاں دے نال رحمت اور شفقت والا معاملہ کیتا ہے، اس پاروں رب نے بھی اس بی بی نو اپنی رحمت دے وچ جگہ دے دیتی ہے، اپنی رحمت دا سایہ نصیب کر دیتا ہے۔ تو پیارے بھائیو، میرے بزرگوں، بیٹیاں پریشان کرنے والا مال نہیں، پریشان کرنے والی چیز نہیں، بیٹیاں تے محبت والی چیز نہیں، بیٹیاں دے نال محبت کریا کرو، بیٹیاں نو وراثت وچوں پورا حصہ دیا کرو، پوری وراثت دیا کرو۔ بیٹیاں دی وراثت لینی
نہیں تحفے دے اندر بیٹی اور بیٹے دے درمیان برابری کریا کرو. ہبا ہوندا ہے جڑا انسان اپنی زندگی وچ کردا ہے وہ ہبا ہوندا ہے. جنہ پتر لیندا برابر تی نوں بھی اُنہ ہی ملدا ہے. وراثت وہ ہوندی جڑی مرن والا اپنے پیچھے جائیداد چھوڑ جاندا وراثت ہوندی. صحیح بخاری کتاب الہبا حدیث 2586-87، کتاب الشہادات حدیث 2650. حضرت بشیر رضی اللہ عنہ نے اپنے بیٹے نعمان نے کو غلام دیتا. حضرت بشیر دی کوئی بیٹی سی، احبہ اس کا نام سی، اور بیٹے دا نام نعمان سی. ایک بیٹا تے ایک بیٹی. بیٹے نعمان نو غلام دیتا. نعمان نے ماں نو دسیا، ماں کہنے لگی انی دیر تک نہیں مننا گی جنی دیر تک نبی صلی اللہ علیہ وسلم گواہ نہ بن جا. حضرت بشیر رضی اللہ عنہ آئے آکے کہنے لگے اللہ دے نبی جی میں نعمان نو غلام دیتا ہے گواہی دے. وہ فرمایا اعطیتا سائرہ ولدک لکا، ساری اولاد نو دیتا ہی نہیں، اللہ دے نبی کلے نعمان نو دیتا ہے. فرمایا یا سارے نو دیت یا اندے کو بھی واپس لے لے. فاتقوا اللہ وعدلوا بین اولادکم، اللہ کو ڈرو اپنی اولاداں دے درمیان انصاف کرو. لا اشہد علی جور، میں محمد ظلم اتے گواہ نہیں بنیا کرتا. سنن کبریٰ بہقی کتاب الہبات حدیث 12000 پڑھ کے دیکھو. سووا بین اولادکم فی العطیہ، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اپنی اولاد دے درمیان تحفے دے اندر برابری کرو، عطیے اندر برابری کرو. لو کنت فضلت احدا لفضلت النساء، اگر میں کسی نو فضیلت دیندا تحفے دے اندر تو میں عورت نو فضیلت دیندا کہ عورت نو مرد نالوں بہتا دیا کرو. حقوق نسواں دی جنگ لڑنے والی بی بی سنے، اسلام حقوق دیندا، کیڑے حقوق دی بات کر دی سڑک تے جا کے؟ اسلام تے تینوں سارے حقوق دیندا ہے. بیٹی دی صورت اندر تیری خدمت گزاری نو جنت بنا دیندا ہے. ماں دی صورت اندر تیرے قدمہ تھلے جنت سجا دیندا ہے. بیوی دی صورت اندر تینوں اپنے خامد دا چین تے قرار بنا دیندا ہے. بیٹی دی صورت اندر باپ دی اکھاں دی ٹھنڈک بنا دیندا ہے. بہن دی صورت اندر بھائی دا حیا اور بھائی دی عزت بنا دیندا ہے. اللہ سانو سب نو سمجھن دی توفیق عطا فرمائے. بیٹیاں دی شادی زبردستی کرنا بھی انہاں دے نال نا انصافی والی بات ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس بات کو منع کیتا ہے. صحیح بخاری کتاب نکاح 5136 حدیث ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول حضرت خنسا بنت خدام انصاریہ شکایت لے کے آئیاں. اللہ دے نبی جی میں شادی شدہ سیبہ عورت ہاں، بیوہ عورت ہاں، میرے ابا جی نے مینوں پوچھے ہی نہیں تے میری شادی اگے کر دیتی ہے. آپ نے ان دے نکاح نو باطل قرار دیتا. صحیح بخاری 5136 حدیث لا تنکح الاییم حتی تستعمر، خاوند دیدہ عورت دے حکم تو بغیر ان دی شادی نہ کرو. ولا تنکح البکر حتی تستأذن، کمواری لڑکی دی اجازت تو بغیر ان دی شادی نہ کرو. ایک نے کیا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے. ابو داؤد کتاب نکاح دی 2093 نمبر حدیث اندر آپ نے فرمایا ہے کہ یتیم لڑکی ان دی اجازت تو بغیر ان دی شادی نہ کرو. لڑکی دی اجازت کی ہوندی ہے؟ صحیح بخاری کتاب الحجت دی 6971 نمبر حدیث ہے. امی عائشہ نے پوچھا اللہ دے نبی لڑکی تے حیا والی ہوندی ہے ان دی اجازت کی؟ فرمایا اذنھا سماعتھا، ان دی خاموشی ہی ان دی اجازت، ان دی ہاں ہے. شادی شدہ عورت دی اجازت تو بغیر ان دی شادی کرو گے تو نکاح باطل. کنواری لڑکی دی اجازت تو بغیر شادی کرو گے تو نکاح باطل. سنن نبی داؤد کتاب النکاح حدیث 2093 نبی صلی اللہ علیہ وسلم کو ایک کنواری لڑکی آئی کہنے لگی میرے ابو نے میری شادی کر دیتی، اس شادی میں پسند نہیں کرتی، نکاح نو پسند نہیں کرتی. آپ نے اس نکاح نو باطل قرار دیتا. بھائیو اگر بیٹی راضی نہ ہوئے تو صحابی دا نکاح نہیں رہندا. صحیح مسلم احمد اٹھاؤ 6136 نمبر حدیث. عبداللہ بن عمر رضی اللہ عنہما دی شادی انہاں دے ماموں عثمان بن مظعون دی بیٹی نال ہوئی. لڑکی نے اس نکاح نو پسند نہ کیتا. مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ نے نکاح دا پیغام بھیجا تے اس نکاح نو قبول کر لیا گیا. حضرت قدامہ بن مظعون
رضی اللہ عنہ نبی صلی اللہ علیہ وسلم کو گئے جا کے کہنے لگے اللہ کے نبی میرے بھائی عثمان فوت ہون لگیا لڑکی دیاں باواں مینوں پھڑا گئے سن ان دی شادی کرن اندر میں رشتہ لبن اندر کوئی کسر نہیں چھڈی نیک سگڑ سلجھیا پارسا عالم با عمل لڑکا لبیا میں کوئی کسر نہیں چھڈی پھر ان دی پھپھی دا پتر نیک عبداللہ بن عمر نے ان دی شادی کیتی ماں مگر لگ گئی اور انکار بھی کر دی آپ نے پتہ کہ فرمایا سی الیتیمۃ لا تنکح الا باذنها کسی یتیم لڑکی دی شادی ان دی اجازت تو بغیر نہیں ہو سکتی آپ نے اس نکاح نو کی کر دیتا رد کر دیتا اور باطل قرار دیتا اسی پتہ کیویں اجازت لینے ساڈا اجازت لین دا طریقہ کار اے آ اوے اونوں کی پتہ بالڑی ہیگی ہے کچی جی عمر ہے اون دے نفع نقصان دا تے سانوں پتہ ہے اسی جاننے ایڈا پڑھیا لکھیا منڈا ایڈا جناب اون دی تنخواہ ایڈا اچھا نوکری لگا ہے اینی اون دی تعلیم اینوں بیچاری نوں کی پتہ ہے آپے جدوں شادی ہوے گی تے رچ بس جائے گی ایہو کچھ اسی کر رہے ہیں نا ہائے ہائے میرے محترم بھائیو ساڈے اسلاف پتہ کی کرتے سن امام قرطبی نے صحیح مسلم دی ایک شرح لکھی ہے المفہم اس دی جلد نمبر 4 دے صفحہ 118 اتنے لکھتے ہیں کہ ساڈے اسلاف جدوں لڑکی دا رشتہ کر دے ان دا نکاح پڑھاون لگ دے تے پتہ کی آندے سن انہوں دس دے ہوندے سن بیٹی تیری خاموشی ہاں سمجھی جائے گی تیری خاموشی ہاں سمجھی جائے گی اگر رشتہ منظوری تے خاموش رمی اگر یہ رشتہ تینوں پسند نہ ہوئے تے تیے بول پمی کیوں تیری خاموشی ہاں سمجھی جائے گی آج بھی اگر بیٹی دی شادی کرنی چاہو بیٹی دا رشتہ دیکھن واسطے جاؤ تے اپنی بیٹی نال مشورہ کرو بیٹی تیرے ماموں دا بیٹا تیری خالہ دا بیٹا تیری پھپھی دا بیٹا فلاں لڑکا فلاں علاقے دے وچوں آؤں دی تعلیم ہے بیٹی اے ان دے معاملات نے او تیرا رشتہ ان دے والدین تیرا رشتہ لین واسطے آئے نے بیٹی اگر تو پسند کریں تے تیری شادی انہاں نہ کر دئیے اذنھا سماتھا بیٹی دی خاموشی ہاں ہوے گی میری بات سمجھ رہے ہو نا تے دوسرے پاسے بیٹی نو بھی چاہیے جی اللہ اتنی شان اور مقام دیندا ہے اتنے حقوق دیندا ہے میری بیٹی میری بہن اللہ رب العزت تینوں کچھ آداب بھی سکھاندا ہے کہ تو کدے بھی اپنے باپ دی پگ رول دیاں ہویاں بھائی دی عزت خاک اندر ملا دیاں ہویاں اپنی مرضی نال شادی نہ کری عدالت میں جا کے نکاح نہ پڑھاویں کیونکہ عدالتی نکاح ہوندا نہیں میں نہیں کہہ رہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے سنن ابی داؤد کتاب النکاح حدیث نمبر 2083 لا نکاح الا بولی ولی دی اجازت تو بغیر نکاح نہیں ہوندا باپ دی موجودگی اندر کوئی ولی نہیں بن سکتا عدالت والے نو تا وکیلاں نو تے 4 ٹکیاں دی ضرورت ہے چند ہزار دی خاطر ایک بوڑھے باپ دی داڑھی نو رول دیندے ایک بھائی دی عزت خاک اندر ملا دیندے ہونا یہ چاہیے سی باؤں پھڑ دے سر تے دوپٹہ دیندے سمجھان دے کار لے آکے چھڑ دے جناب بیٹی کو لو غلطی ہو گئی سی آکھیا جے کچھ نہ سمجھا دیتا دوبارہ ایویں نہیں کرتا باقاعدہ تحفظ دیتا جا رہے میری بیٹی اگر عدالت والا نکاح اپنے باپ دی اجازت تو ولی دی اجازت تو بغیر کریں گی تیرا نکاح نہیں ہوئے گا ابو داؤد کتاب نکاح اٹھاؤ حدیث نمبر 2085 ایو ممرعات تزوجت بغیری اذن ولیہا فنکاحها باطل فنکاحها باطل فنکاحها باطل جڑی لڑکی اپنے ولی دی اجازت تو بغیر اپنا نکاح پڑھائے گی ان دا نکاح باطل ہے باطل ہے باطل ہے صحابہ ایسے لڑکی اور لڑکے نو درے مارا کرتے سن ایسے نکاح پڑھن پڑھاون والا بھی درے مارا کرتے سن مصنف عبدالرزاق کتاب نکاح ہے حدیث 10486 پڑھ کے دیکھو حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے دور اندر ایک واقعہ پیش آیا ایک عورت نے ایک مرد دے نال قافلے دے اندر ایک غیر مرد دے ہاتھ وچ اپنا ہاتھ دیتا انہوں اپنا ولی بنایا انہیں ان دی شادی کسی دوسرے مرد نال کر دیتی حضرت عمر رضی اللہ عنہ دی عدالت اندر مقدمہ آیا مصنف عبدالرزاق دے لفظ نے حضرت عمر نے نکاح باطل کر کے نکاح پڑھن والے نو بھی جتیاں ماریاں تے پڑھاون والے نو بھی ماریاں
اللہ دی قسم اگر انہاں دا اے علاج کر دیتا جاوے تے کدے بھی ایسی جسارت ہو سکتی، اللہ سانو ایسے حکمران نصیب کر دے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما فرمایا کرتے سن، مصنف عبدالرزاق کتاب النکاح ہے، حدیث نمبر 10494، آپ فرمایا کرتے سن المرأۃ لا تنکح نفسها، کوئی عورت اپنی شادی خود نہ کرے، فإن الزانیۃ تنکح نفسها، بدکار عورت ہی اپنا نکاح خود کر دی ہے، عزت والی عورت اپنا نکاح خود کروان دی نہیں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فتویٰ مصنف عبدالرزاق کتاب النکاح حدیث 10481، آپ فرماندے نے البغاء یلائی یتزوجن انفسہن، بدکار او عورتاں ہوندیاں نے جیڑیاں اپنی شادی خود کر لیندیاں بغیر ولی دی اجازت دے۔ آخری بات اور بات ختم، توجہ کرنا ذرا، مصنف عبدالرزاق کتاب نکاح حدیث 10484، حضرت عمر بن عبدالعزیز رحمہ اللہ دے کو ایک مقدمہ آیا، علقمہ بن ابی علقمہ اتواری نام دا ایک آدمی عمر بن عبدالعزیز دی عدالت وچ پیش ہویا، کہنے لگا جناب بنو بکر قبیلے دی فلان لڑکی تے ابو امامہ دی بیٹی نے اس لڑکی دی شادی مزیرس بن کنانہ دے نال کر دیتی ہے، میں ولیاں میرے کو اجازت نہیں لئی۔ حضرت عمر بن عبدالعزیز رحمہ اللہ نے اس نکاح نو فوراً باطل قرار دیتا، حالانکہ او مرد اور عورت وظیفہ زوجیت بھی ادا کر چکے سن، لیکن نکاح پھر بھی باطل قرار دیتا گیا۔ یہ اسلام ہے جو عورت نو عزت دیندہ، حقوق دیندہ ہے۔ تو بھائیو خلاصہ بحث سے نکلیا، عدالتی نکاح نکاح ہوندا نہیں، عدالتی نکاح نکاح ہوندا، ولی دی اجازت تو بغیر نکاح ہوندا نہیں۔ بیٹیاں نو وراثت چو بھی پورا حصہ دیو، زبردستی انہوں نے شادیاں تو بھی گریز کرو۔ بیٹی بڑی قیمتی چیز ہے، بہت پیاری چیز ہے، اللہ سب دیاں بیٹیاں نو سلامت رکھے۔ جنہاں نو اللہ نے بیٹیاں دیتیاں نے انہاں بیٹیاں دی عزتاں دی اللہ حفاظت فرمائے، انہاں واسطے نیک اور صالح رشتیاں دے اللہ انتظام فرمائے۔ جنہاں نو اللہ نے بیٹیاں نہیں دیتیاں اللہ انہاں نو بھی بیٹیاں عطا فرمائے۔ جڑے اولاد دے منہ نو ترس رہے نے اللہ انہاں نو نیک اور صالح اولاد نصیب فرمائے۔ جتنے بیمار نے اللہ سب بیماروں نے شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ جتنے فوت ہو گئے نے ایمان اور اسلام دی حالت اندر اللہ سب نو جنت الفردوس اندر جگہ عطا فرمائے۔ میرے سفر و حضر دے ساتھی میرے بھائی محمد اکرم مجاہد صاحب اکثر بیمار رہندے نے، اللہ انہاں نو بھی صحت کاملہ عاجلہ عطا فرمائے، انہاں دے والدین نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ ساڈی جماعت دے پیارے بھائی ملک احمد صاحب بیمار نے، اللہ انہاں نو صحت تندرستی دے وے۔ بیٹا ماشاءاللہ بیمار ہے، اللہ اس نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ پوری دنیا دے اندر جتھے جتھے مسلمان بیمار نے سب نو اللہ شفا دے وے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین، سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔